مکا لیا میرا سو۔ کتھے گئے پنڈاں دے کوٹھے کچہرے، اکو جیہے بوہے، اکو جیہے بنیرے۔ اٹھ کے تے جٹیاں سویرے سویرے، کوئی رڑکے مدھانی، کوئی چکی نوں پھیرے۔ او گولے بھڑولے، او کہیاں نہ رہیاں، ایتھے صورتاں کئیاں کئیاں نہ رہیاں، پھلاں ورگیاں ایتھے دہیاں نہ رہیاں۔ آئی جوانی تے بودی سواری، تھوڑا چر سرمے نے لا لئی سی دھاری۔ ایتھے قدرت نہ چھڈی ایہہ نقش و نگاری، اوئے جوانی وی لبھی تے اوہ وی ادھاری۔ جوانی وی لبھی تے اوہ وی ادھاری۔ رضائیاں، تلائیاں، چتائیاں نہ رہیاں، او بیلے، او ہیراں، او مئیاں نہ رہیاں۔ ہر چنگے کم دی ہمیشہ پوری زندگی نام رہندا اے، برائی دب کے رہ جاندی اے۔ ثقافت جیہڑی اے ساڈی، ایہدے ریورب نوں ذرا بند کرانا۔ ثقافت جیہڑی اے ساڈی، اوہ ساڈی غیرت اے، جگت نہیں، حجت نہیں۔ ایہہ میں اپنے پیو کولوں سکھیا، میرے والد نے ادب سکھایا۔ ادب کرنا، نہیں تے لسے دا کی زور محمد، نس جانا یا رونا۔ میں تہاڈا بڑا مشکور ہاں، جس ملک چ تسی رہندے ہو، ایتھے کلاک دے نال، ٹائمنگ دے نال ہر چیز جیہڑی اوہ چلدی اے۔ ایتھے کوئی کسے کول ٹائم نہیں، پر رب تہانوں زندگی دے، تہاڈی مہربانی، تسی اک مسکین واسطے، اپنے عارف واسطے ٹائم کڈھیا۔ رب دی دین ہوندی اے۔ چند بول میں اپنے والد صاحب دے بولاں چوں تہانوں پیش کراں گا۔ بول مٹی دیا باویا تیرے دکھاں نے۔ جی بسم اللہ کراں جی، بسم اللہ۔ میں فیر اک واری ایہو ای عرض کراں گا کہ بڑیاں آساں، بڑیاں محبتاں، بڑے پیار دے نال۔ اچھا، میری فیملیز وی میرے شو چ بیٹھیاں ہوندیاں، مینوں بڑی خوشی ہوندی اے کہ میں اپنے کلچر نوں جدوں بیان کرن واسطے آنا تے چھوٹے چھوٹے بچے، 9 سال دے بچے توں لے کے 90 سال دے بچے تک وی ہوندا اے۔ کیونکہ بچہ میں ایس واسطے کہیا، میرے والد صاحب نے اک بول کہیا سی، بڑا مینوں یاد اے کہ واہ واہ موج جوانی والی، شہد گڑے توں مٹھی۔ آئی جوانی ہر کوئی ویہندا اے، جاندی کسے نہیں ڈٹھی۔ اوئے کی بنیاد اے بندیا تیری، بنیاد ہے تیری مٹی۔ 100 ورھیاں نوں جیونا، اوڑک واسا مٹی۔ اوئے عشق لوہارا تازہ رہندا داڑھی نے۔ لیکن اہم ماہی اوہ ہوندا اے جیہڑا ماں دے دل چوں نکھڑ کے دور جا کے بیٹھ جاندا اے۔ اس ماہی نوں اڈیکدیاں اکھاں چ سفیدی آ جاندی، سراں تے سفیدی آ جاندی۔ ماں بولدی، میرا ہیرا، میرا پتر۔ مینوں میری ماں، میں گو کہ اس طرح the actor شاید نہ ہوواں گا، میری ماں مینوں کہندی، ماں کوجھے کملے دی وی ہووے نا تے ماں اوہنوں سوہنا ای کہندی۔ اک فلم وچ کبڑا عاشق اے جیہدے چ رنگیلے دی ماں نے اوہنوں سوہنا کہیا۔ تے ساری سب توں سوہنیا اوہدا گانا سی۔ تے اینڈ تے کہندا، میری ماں تے مینوں سوہنا ای کہندی سی، توں میرا دل توڑ دتا اے۔ میری ماں نے مینوں اینیاں دعاواں دتیاں کہ مینوں کیمریاں نے ہیرو بنا دتا۔ میں ہمیشہ اس واسطے اناؤنسمنٹ کردا رہنا ماں باپ دی، خدارا باقی دے کم بعد چ کر لینا، پہلے ماں باپ دی قدر کرنا کدی نہ۔ ہاں، جداں دا دل توڑنا جے، اسے طرح فیر انتظار کرو، تہاڈی واری آنی۔ واہ۔ اوہنے کہیا، اوئے پترا، چار لانگھاں اگے سٹیں مینوں دریا دے وچ۔ کہندا، کیوں ابا؟ کہندا، ایتھے میں اپنا پیو سٹ کے گیا۔